محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب تے پروگرام بجھو بجھارتاں۔ اک نویں پروگرام دے نال جناب میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج دے پروگرام وچ بجھارتاں وی ہونیاں نیں اور اس توں علاوہ گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، اور کچھ ایسیاں گلاں ہونیاں نیں جیہدے نال تہاڈے نالج وچ اضافہ ہوئے گا اور کچھ ایسیاں گلاں ہون گیاں کہ جیہدے نال تہاڈے منہ تے مسکراہٹ وی آئے گی۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دی براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت وچ تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا جے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جیویں کوئی میرا دوست، کوئی میرا ویور تشریف لے کے آوندا ہے تے مینوں آ کے جناب آگاہ کردا ہے کہ آواز کس طریقے دی آ رہی ہے، تے جناب میں اپنے باقاعدہ گفتگو دا آغاز جیہڑا ہے اوہ تہاڈے نال میں جوڑ دینا انشاءاللہ تعالیٰ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، ہسدے رہو، وسدے رہو، دسدے رہو، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اک شعر حمدیہ، اک شعر نعت دا، اور اس توں بعد دنیا داری دی چند گلاں، کیونکہ دین تے دنیا پڑ چکی دے، چکر اس دے گول، مرشد کلی چکی والی تے رہو کلی دے کول۔ اور شعر سماعت کرو انشاءاللہ تعالیٰ کہ رب رب کردے بڈھڑے ہو گئے ملاں پنڈت سارے، رب دا کھوج کھرا نہ لبھا، سجدے کر کر ہارے۔ اوئے رب تاں تیرے اندر وسدا، وچ قرآن اشارے، پر بلھے شاہ رب اوہنوں ملدا جیہڑا تن من یار توں وارے۔ بلھے شاہ رب اوہنوں ملدا جیہڑا تن من یار توں وارے۔ اور رب دی ٹوہ تے نکلے لکھاں اتے لکھ لکھ بدل بھریوا۔ پادری ملاں راہب سادھو لا تھکے ہر ٹیوا۔ کسے نوں وی نصیب نہ ہویا اوہدے وصل دا میوا۔ پر ناصر شاہ رب اوہنوں ملیا جیں یار دی کیتی سیوا۔ ناصر شاہ رب اوہنوں ملیا جیں یار دی کیتی سیوا۔ اور جناب محترم، دنیا داری دی گلاں باتاں ہونیاں نیں کوئی ماں بولی دے حوالے دے نال۔ میں عاصم پڑھیار صاحب دے دو شعر پیش کر کے اس توں اگے چل کے انشاءاللہ تعالیٰ باقاعدہ طور تے براڈ دا آغاز ہو جانا ہے۔ اور اج دے اس براڈ دے اندر تہاڈے کول چند سوال تے چند بجھارتاں بجھوائیاں جانیاں نیں۔ جیہڑے دوست روزانہ میرے نال تشریف لے کے آؤندے نیں، جناب سر فہرست کل دے جیہڑے ساڈے پہلے ویور ہن، اوہ ہن جناب نانگی ٹی وی حسن بھائی۔ پر اج ویکھنے آں کہ اج کیہڑے خوش نصیب، کیہڑے میرے پکے دوست جناب مینوں سب توں پہلا میسج کردے نیں۔ وڈے دل والے جناب، لائک we کردے جانا تے میسج we دے دینا ضرور کہ کیہڑی جگہ تسی سانوں ویکھ رہے ہو اور تہاڈے پاسے موسم دا کی حالات ہے۔ ساڈے پاسے تاں بہت زیادہ بارش ہے، تہاڈے پاسے موسم کس طریقے دا جناب، ضرور تسی دس دینا۔ اور آپاں عاصم پڑھیار صاحب دے شعر دے نال اج دے براڈ دا باقاعدہ آغاز کردے ہاں کہ ماں دے نال ہی مر نہ جاوے، بھج پنجابی بول، پچھے دے پچھتاوے نالوں اج پنجابی بول۔ اور ماں بولی نوں جے کر عاصم زندہ رکھنا ای، گھر وچ اپنے بالاں دے نال رج پنجابی بول، گھر وچ اپنے بالاں دے نال رج پنجابی بول۔ سجنو، بیلیو، مترو، اج the broad وچ بجھارتاں تہاڈے کول بجھائیاں جانیاں نیں۔ ساڈے کول اج the broad دے وچ 10 بجھارتاں نیں اور ہر بجھارت دا جیہڑا ٹائم ہوئے گا، ٹائم پیریڈ ہوئے گا، اوہ 8 توں 10 منٹ ہوئے گا۔ 10 منٹ دے اندر اندر تسی اپنا جواب مینوں ریکارڈ کرانا ہے اور ویکھنے آں کہ کیہڑا خوش نصیب جناب ساڈے نال تشریف لے کے آئے نیں۔ آکھدے پئے نیں، السلام علیکم۔ صدا کافی بارش ہوئی، ساڈے پاسے کافی بارش ہوئی، آکھدے پئے نیں جناب سلفر امین۔ جی، نعمت اللہ، صوفی نعمت اللہ، ایویں صفدر نعمت اللہ یا اس طریقے دا کوئی نام ہے، مینوں پڑھنے چ دقت ہو رہی ہے۔ بہرحال کوئی نہ کوئی دوست آ جاندا جیہڑا ایہنوں پڑھ کے جناب اردو وچ لکھ کے بھیجے گا۔ جناب، پہلی بجھارت دی طرف جانا چاہ رہیا، لیکن اک ماں بولی دے نال اک پیو بولی وی میں شامل کردا چلاں اور تسی شعر سنو تے انشاءاللہ تعالیٰ مزہ لوو کہ ساڈیاں ماواں بے شک بھاویں ساڈیاں ماواں نہ ہن پڑھیاں لکھیاں ہوئیاں، ان پڑھ جمیاں، ان پڑھ موئیاں، مڑ وی اوہناں بھرم مچایا، ماں بولی نوں جبھ تے رکھ کے ساڈے تیک اپڑایا۔ اور اج پنجاب دے پتراں ماں بولی دا ڈھول وجایا۔ اج کل دیاں پنج پڑھیاں وی اوپری بولی بول رہیاں نیں، زہر وسیب وچ گھول رہیاں نیں۔ اور اج کل دیاں ماواں جے کر ماں بولی دی لج نہ رکھی، کل نوں ایتھے ماں بولی دا کیہڑا ڈھول وجاسی؟ کل نوں فیر ایہہ ماں بولی نہیں، پیو بولی سدواسی۔ جناب، ساڈا اج دا جیہڑا پہلا سوال ہے، اوہ جناب تہاڈے نال، ایہہ میں پہلا سوال ادبی ہے، اس توں بعد جتنے وی سوال ہون گے، اوہ جناب دنیا داری تے نیں۔ پہلا سوال حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دے حوالے دے نال ہے کہ حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دا اصل نام کی آ اور ایہہ کتنے بھیناں بھائی ہن۔ ضرور جناب، اگر کسے نوں پتہ ہووے تے لکھ کے ضرور سینڈ کر دینا کہ حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دا اپنا صحیح نام کی آ۔ انہاں دی والد دا نام تاں جمال الدین سلیمان آ، اور انہاں دی والدہ دا کی نام آ، اور اوہ کتنے بھین بھائی ہن۔ ساڈا اج دا پہلا سوال ہے جناب، اس تے تسی ضرور غور کرسو اور تسی اس دا جواب دیون دی وی کوشش کرسو تاکہ اولیاء کرام دی زندگی توں ساڈے بچے واقف ہو سکن۔ حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ اولیاء کرام the list دے اندر بہت بڑا نام ہے۔ حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دا اک شعر وی یاد آ رہیا، فرمیندے نیں کہ فریدا میں نوں مونجھ کر تے نکی کر کر کٹ۔ فریدا میں نوں مونجھ کر تے نکی کر کر کٹ، نیواں ہو کے رہو تے رحمت رب دی لٹ۔ بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دا اصل نام کی آ، انہاں دے بھین بھائی کتنے ہن اور انہاں دی والدہ دا کی نام آ؟ ضرور کمنٹ باکس وچ لکھ کے بھیجنا اگر تہانوں نام آوندا ہووے۔ اور جیہڑے دوست تشریف لے کے آ رہے ہو، میں اتنا پڑھیا لکھیا تے بندہ خیر نہیں ہاں، کوشش کریا کہ تسی اردو دے وچ، شاہ مکھی دے وچ تسی جناب اپنا میسج بھیجو تاکہ مینوں پڑھن وچ آسانی ہو جاوے۔ شاہ مکھی چ جناب تسی بھیجنا اپنا لکھ کے کمنٹ باکس وچ تاکہ مینوں پڑھن وچ وی آسانی ہووے اور تہانوں سمجھن وچ تے سنن وچ آسانی ہووے۔ بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ، انہاں دا اصل نام کی آ، صحیح نام کی آ؟ کیونکہ بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دا فرید تے لقب ہے، انہاں دا اصل نام کی آ، ایہہ وی ضرور لکھ کے بھیجنا۔ انہاں دے بھین بھائی کتنے ہن، انہاں دے وڈے بھائی دا نام کی آ، چھوٹے بھائی دا نام کی آ تے انہاں دی بہن دا نام کی آ تے والدہ دا کی نام آ، ایہہ وی ضرور جناب لکھ کے سینڈ کرنا۔ اس واسطے جناب اک سوال اس واسطے ہر روز دی براڈ وچ پچھایا جاندا ہے تاکہ ساڈے بچے جیہڑے نیں اوہ اولیاء کرام دی خاندان توں، اولیاء کرام دی زندگی توں واقف ہو جاون، کیونکہ آون والا جیہڑا دور ہے پرفتن دور ہے، اور جتنا اولیاء کرام نے اس دین دا کم کیتا ہے، میں سمجھنا کسے وی مولوی نے ایہہ کم نہیں کیتا۔ لیکن کچھ عناصر ایسے نیں جنہاں نے سر اٹھائے ہوئے نیں اور اولیاء کرام دی شان گستاخیاں وی کر رہے نیں۔ انہاں نوں اتنا نہیں پتا کہ دین دی کتنی خدمت کیتی اولیاء کرام نے۔ اور بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ ولیاں دی صف وچ بہت بہت بڑا نام ہے۔ اک شعر وی میں انہاں دے جناب نذرانہ عقیدت واسطے میں جناب تہاڈی خدمت وچ جناب میں پیش کردا چلاں کہ بڑا چوٹی دا ظالماں ٹل لایا، پر جنت لائق یزید نہ ہو سکیا۔ جیویں میرے حسین دا حر بنیا، انج دا کوئی مرید نہ ہو سکیا۔ جیویں لال علی دا شہید ہویا، انج دا کوئی شہید نہ ہو سکیا۔ میرے دوستو، ولیاں دی صف اندر دوجا کوئی فرید نہ ہو سکیا۔ بالکل جناب، اج دا پہلا سوال ساڈا ایہہ کہ حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دا اصل نام کی آ، انہاں دی والدہ دا کی نام آ، انہاں دے بھین بھائی کتنے آ، انہاں دا نام کی آ؟ جناب، ایہہ ساڈا سوال ہے۔ ایہدا تسی ضرور جواب دیون دی کوشش کرنی۔ اگر کوشش تسی کرو گے تے انشاءاللہ تعالیٰ تہانوں جواب وی آ جائے گا۔ اور میری جیہڑی براڈ ہے، گھر وچ فیملیاں بیٹھ کے ویکھدیاں نیں، اور میں امید کرنا کہ ساڈے بچیاں نوں وی پتہ چل جائے گا کہ بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دا اصل نام کی آ، انہاں دی والدہ محترمہ دا کی نام آ، اور انہاں دے بھین بھائی کتنے ہن۔ جناب، ضرور لکھ کے تسی بھیج دینا، تہانوں پتہ ہوئے گا۔ تے اس توں بعد انشاءاللہ تعالیٰ بجھارتاں دا جیہڑا سلسلہ ہے، اوہ جاری و ساری ہے۔ پنجابی بجھارتاں ہوندیاں نیں اور بجھارتاں تہاڈے کول بجھوائیاں جاندیاں نیں، لیکن جیہڑیاں اج دیاں بجھارتاں نیں، ایہہ بڑی ٹیکنیکل تے بڑی جدید بجھارتاں نیں، اور ایہہ چیزاں تہاڈے ارد گرد گھم رہیاں ہوندیاں نیں، جیہڑی میں تہاڈے کول بجھارتاں بجھاواں گا۔ جناب تشریف لے، مینوں انتظار ہے کچھ دوستاں دا، جیہدے وچ نانگی ٹی وی جناب سر فہرست ہے، اور اس توں بعد کل دے جنہیں براڈ تے سب توں پہلا میسج کیتا سی نانگی ٹی وی نے۔ تے جناب دوسرے نمبر تے محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال ہے، اور تیسرے نمبر تے جناب رائے بشارت علی صاحب اور اللہ دتہ صاحب تشریف لے کے آ گئے نیں۔ جی آیاں نوں، خوش آمدید۔ اللہ دتہ بھائی، کی حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید ہے تسی خیریت نال ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو اور تہاڈے بال بچے ٹھیک ہوسن۔ میری دعا ہے کہ اللہ پاک تہانوں سدا سلامت رکھے، تسی ہسدے رہو، وسدے رہو، دسدے رہو، کدی کوئی غم دا سایہ تہاڈے نیڑے نہ آوے۔ جناب، ساڈا اج دا سوال ہے کہ بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دے والد محترم دا نام ہے جمال الدین سلیمان۔ آپ دی والدہ دا کی نام ہے؟ وڈے بھائی دا تے آپ دے بھائیاں دا کی نام ہے اور آپ دی بہن دا کی نام ہے؟ آپ کتنے بہن بھائی ہن؟ جناب، ایہہ اج دا ساڈا پہلا سوال ہے، اس تے ضرور تسی غور کرنا۔ ایہہ اس واسطے سوال بجھائے جاندے نیں کہ ساڈی جیہڑی آون والی نسل ہے، ینگ جنریشن ہے، اسی وی تے کسے دے آخر بزرگ ہاں نا۔ ساڈے جیہڑے بزرگ ہن، اوہ ساڈے تکر انہاں نے گلاں پہنچائیاں کچھ جیہڑیاں کہ سانوں یاد نیں۔ اور اسی وی کسے دے آخر بزرگ آں، ساڈے کول امانت نیں گلاں، سانوں وی چاہیدا کہ اسی وی اپنے بچیاں تیکر ایہہ گلاں ضرور پہنچائیے۔ جناب، ضرور لکھ کے بھیجنا، بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دا اصل نام کی اے؟ ایہہ بابا فرید تے جو انہاں دا تخلص اے، انہاں دا لقب اے، انہاں دا اصل نام کی اے، انہاں دی والدہ دا نام کی اے اور اوہ کتنے بھین بھائی ہن اور انہاں دے بھین بھائیاں دا نام کی اے؟ ضرور کمنٹ باکس وچ لکھ کے ضرور بھیجنا۔ اللہ تعالیٰ تینوں کوئی پتہ ہووے تے توں وی لکھ کے بھیج، تاکہ نہیں پتہ تے چلو بہہ کے سن، کوئی بندہ ایتھے آئے گا، انشاءاللہ تعالیٰ اس سوال دا جواب دیوے گا اور تہاڈے تے میرے نالج which وی اضافہ ہو ہی جائے گا۔ جناب، انتظار اے جی کافی لوگاں دی رائے، بشارت علی صاحب، اس توں علاوہ کافی دوست تشریف لے کے آؤندے نیں اور آ کے میری براڈ نوں ویکھدے نیں، میرے نال پیار محبتاں سانجھیاں کردے نیں۔ آکھدے نیں نا کہ دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ تے ضرور تشریف لے کے آیا کرو۔ پنجابی وسیب چینل اپنا انشاءاللہ تعالیٰ چند ہی دناں توں بعد اپنا ایہہ واچ ٹائم پورا کر رہیا اے۔ تے ایہہ واچ ٹائم انشاءاللہ تعالیٰ، اس توں علاوہ وی اک اپنا چینل اے خیال ٹی وی دے نام توں، جیہڑا کہ مونیٹائز اے، اس تے ارننگ وی ہو رہی اے، لیکن نہ ہون دے برابر ہو رہی اے۔ اوہدی وجہ ایہہ اے کہ اس تے جناب کوئی اتنے خاص ویوز نہیں آ رہے۔ دوستاں نوں گزارش اے، جیہڑے نویں تشریف لے کے آ گئے او جناب، خیال ٹی وی نوں اک واری وزٹ کر لینا، اوہ وی اپنا سکا چینل اے، اوہ وی اپنا متیرا چینل نہیں۔ اللہ دتہ صاحب آکھدے پئے نیں اوکے۔ جناب، بالکل ٹھیک اے جناب، تسی سن رہے او یا تہانوں اگر پتہ اے تاں جناب دس دیو، تاکہ میرے نالج which وی اضافہ ہو جاوے کہ بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دا اصل نام کی اے، انہاں دی والدہ دا نام کی اے اور انہاں دے بھین بھائی کتنے نیں۔ ضرور تسی لکھ کے بھیجنا۔ انشاءاللہ تعالیٰ اک سوال ساڈا اس حوالے نال ہوندا اے اور اس توں بعد بجھارتاں نیں ساڈے کول، پنجابی بجھارتاں، اوہ وی میں تہاڈے کول بجھانیاں نیں۔ ہر بجھارت دا جیہڑا دورانیہ اے، اوہ جناب ساڈے کول ہوندا اے۔ وقاص بلوچ آکھدے پئے نیں HL۔ Waqas Baloch صاحب، welcome, جی آیاں نوں، خوش آمدید۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چوگنی ترقی عطا فرماوے، سدا سلامت رہو، ہمیشہ ہسدے وسدے دسدے رہو، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جناب، ایہہ براڈ فیملیاں چ بیٹھ کے ویکھی جاندی اے، براڈ نوں سندے نیں فیملیاں چ بیٹھ کے۔ تے جناب، کوئی وی دوست اپنی، کیہڑا وی ایتھے آئے گا، صاف ظاہر اے اوہنے اپنی تربیت دے مطابق سانوں میسج کرنے نیں۔ کوئی بیڈ کمنٹ کرن دی کوشش نہ کرنا۔ اگر تہانوں براڈ پسند نہ آ رہی ہووے تے جناب چھوڑ کے تسی جا سکدے او، لیکن ایندا کوئی حق حاصل نہیں۔ پچھلے دناں چ میں براڈ کر رہیا سی، اک بندہ آیا تے اوہنے اپنی تربیت ظاہر کیتی، اوہنے اچھا کمنٹ نہیں سی کیتا، جیہڑا کہ باقی لوگاں نوں وی اچھا نہ لگا اور مینوں انہاں نوں بلاک کرنا پیا۔ بہرحال، تسی الحمدللہ میں امید کرنا کہ اچھے خاندان دے، اچھے گھر دے نال تسی بلانگ کردے ہوسو، اچھے خاندان دے نال بلانگ کردے او اور تسی اپنی جیہڑی تربیت اے اوہ میرے سوال دے نال جناب ریلیٹڈ رکھنا، نہ کہ مینوں کوئی برا بھلا آکھنا شروع کر دینا۔ سر جناب، ساڈا پہلا سوال ایہہ اے، سوال ساڈا جناب پہلا ایہہ اے کہ حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دا اصل نام کی اے، انہاں دی والدہ دا نام کی اے، انہاں دے بھین بھائی کتنے نیں؟ ایہہ جناب ساڈا سوال اے۔ ضرور ایہدا جواب لکھ کے بھیج دینا تاکہ ساڈے نالج which وی اضافہ ہووے اور ساڈے بچے سنن گے تے ساڈے جناب بچے نوں وی پتہ چل جائے گا کہ اولیاء کرام دی جیہڑے نیں انہاں نوں سوانح عمریاں دا پتہ چل جائے گا۔ بالکل شعر وی سماعت کرو اور شعر سنو گے تے انشاءاللہ تعالیٰ تہانوں لطف آ جائے گا۔ بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ فرمیندے نیں کہ فریدا مینوں منج کر، فریدا مینوں منج کر تے نکی کر کر کٹ، نیواں ہو کے رہو تے رحمت رب دی لٹ۔ اور مزید فرمیندے نیں کہ فریدا روٹی تیری کاٹھ دی، جو لاہوے تیری بکھ، جنہاں کھادیاں چوپڑیاں بس اوہ اٹھان گے دکھ۔ جناب، میں اس بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دی گل کر رہیا ہاں، جنہاں نے دین دا بہت زیادہ کم کیتا اور اولیاء کرام دے صف دے اندر بہت وڈا نام حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ، جنہاں دا درگاہ پاک پتن شریف دے اندر موجود ہے، جس دا پہلا نام اجودھن آ۔ پاک پتن دا جیہڑا پہلا نام آ، اوہ اجودھن آ۔ جناب، اجودھن، تہاڈے علم وچ اضافہ ہو گیا ہوئے گا۔ انہاں دے والدہ محترمہ دا کی نام آ، انہاں دے بھین بھائی کتنے ہن؟ جناب، اجے تک کمنٹ تسی کچھ لکھ کے بھیجیا نہیں، ضرور بھیجو تاکہ مینوں پتہ چلے کہ کیہڑے کیہڑے لوگ سندے پئے او سانوں۔ بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دا اصل نام کی آ، انہاں دی والدہ دا کی نام آ، اوہ بھین بھائی کتنے آ؟ جناب، پہلا سوال تے چلو کم از کم دسو، اگر نہیں دسنا تے جناب میرے کول سوال دا جواب پچھو تاکہ میں تہانوں ایہدا جواب دیواں اور آپاں فیر گل نوں اگے لے کے ودھیے۔ اگے ساڈے کول پنجابی بجھارتاں نیں، پنجابی بجھارتاں دے تہاڈے کول میں جواب لینے نیں۔ اور میں روزانہ پاکستانی ٹائم دے مطابق رات 8:30 وجے جناب براڈ تے آئی دا ہے اور ایہہ براڈ جناب انشاءاللہ تعالیٰ ہمیشہ واسطے چلدی رہے گی۔ امید تے ہے کہ پنجابی وسیب چینل الحمدللہ انشاءاللہ تعالیٰ بالکل اوہ دن دور نہیں کہ مونیٹائز ہون واسطے جا رہیا ہے۔ اور بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دے حوالے دے نال میں جناب تہاڈے نال سوال کیتا ہے، تسی ایہدا جواب ضرور دینا۔ آپ دے میں ہک سوال دا تہانوں جواب دے دینا کہ آپ دے جیہڑے بھین بھائی نیں، اوہ اوہناں دی تعداد تن ہے۔ اک وڈا بھائی ہے، اک چھوٹا بھائی ہے اور بھین وی چھوٹی ہی ہے۔ حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دے تن، ایہہ مطلب ٹوٹل چار بھین بھائی نیں۔ تے جناب، اوہناں دی والدہ دا کی نام ہے؟ ایہہ چلدا رہے گا کہانی اس طریقے تے، بجھارت وی میں تہاڈے کولوں بجھویندا چلاں۔ پنجابی دی بجھارت، ہو سکدا کہ کوئی بندہ اس انتظار وچ ہووے کہ چلو بجھارت بجھواوے، سانوں شاید بجھارت دا جواب آوندا ہووے۔ اچھا، بات پاواں بتولی پاواں، بات نوں لاواں آریاں۔ جدوں وی ایہدے کن مروڑاں، جدوں وی ایہدے کن مروڑاں، گلاں کرے پیاریاں۔ بالکل جناب، ایہدی بجھارت دا کی جواب بندا ہے کہ بات پاواں بتولی پاواں، بات نوں لاواں آریاں، جدوں وی ایہدے کن مروڑاں، گلاں کرے کراریاں یا گلاں کرے پیاریاں۔ بالکل جناب، تسی اس بجھارت دا جواب دینا، پنجابی دی بجھارت ہے، بجھو اس بجھارت دا کی جواب بندا ہے کہ بات پاواں بتولی پاواں، بات نوں لاواں آریاں، جدوں وی ایہدے کن مروڑاں، گلاں کرے کراریاں۔ ایہہ جناب پنجابی دا ساڈی پہلی بجھارت ہے۔ ایہنوں جناب ضرور بجھن دی کوشش کرنا کہ ایہہ کی ہو سکدا ہے جناب، تے دسو ایہہ کی ہے کہ بات پاواں بتولی پاواں، بات نوں لاواں آریاں، جدوں وی ایہدے کن مروڑاں، گلاں کرے پیاریاں یا گلاں کرے کراریاں۔ بالکل جناب، ساڈی پنجابی ثقافت ہے، بجھارتاں، اکھان، بولیاں، ٹپے، ماہیے، ایہہ ساڈی پنجابی ثقافت ہے اور پنجابی دے اُتے اولیاء کرام نے بہت زیادہ کم کیتا ہے۔ جس طریقے کہ حضرت وارث شاہ صاحب سرکار، اوہناں دی پنجابی، اوہناں نے پنجابی نوں بڑی جلا بخشی اور اوہناں دی پنجابی نصاب وچ پڑھیندے رہے، لیکن ہن نصاب دا حصہ نہیں ہے پنجابی۔ اور میں امید کرنا کہ اللہ کرے نصاب دا حصہ بنے، کیونکہ پنجابی دنیا دے وچ نویں وڈی بولی جاون والی زبان ہے اور اس تے کم ہونا چاہیدا ہے۔ جناب، پہلی بجھارت ساڈی ہے کہ بات پاواں بتولی پاواں، بات نوں لاواں آریاں، جدوں وی ایہدے کن مروڑاں، گلاں کرے کراریاں۔ ایہہ جناب ساڈی پہلی بجھارت ہے، کی ہو سکدا ہے؟ ضرور جناب لکھ کے سینڈ کرنا۔ اور تہاڈے کمنٹ نہیں آ رہے، جیہڑے لوگ نویں آ رہے ہو، تہانوں گزارش ہے کہ جناب براڈ نوں لائک we کر دینا، اور اگر ہو سکے تے اس توں علاوہ اک اپنا ہور وی چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے جناب ضرور وزٹ کر لینا۔ اور پہلی بجھارت دا جواب وی دیندے جانا کہ بات پاواں بتولی پاواں، بات نوں لاواں آریاں، جدوں وی ایہدے کن مروڑاں، گلاں کرے پیاریاں۔ حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دا نام، اصل نام مسعود آ، مسعود الدین۔ تے جناب اوہناں دے تن بھین بھائی ہن، مزید تے چوتھے ہن بابا فرید، مطلب چار ایہہ بھین بھائی نیں اور ایہناں دا اصل نام ہے مسعود۔ جناب، بالکل جناب، تے اس پنجابی بجھارت اُتے وی ضرور غور کرو کہ بات پاواں بتولی پاواں، بات نوں لاواں آریاں، جدوں وی ایہدے کن مروڑاں، گلاں کرے پیاریاں۔ ایہہ جناب ساڈی بجھارت، اس بجھارت دا جواب دے کے جانا۔ جنہاں نوں جس طریقے دا جواب آوندا جناب، کوشش تے کرو کہ ہو سکدا کہ تہانوں جواب آ ہی جاوے۔ اجے کچھ لوکاں دا انتظار۔ اللہ دتا، کی آکھنا ہے؟ اللہ دتا، توں تاں اپنے، مطلب، اپنے وڈیاں کول بیٹھ کے ایہو جہی گلاں سندا رہیا ایں۔ چلو، توں ہی جواب دیون دی کوئی کوشش کر کہ ایہدا کی جواب ہو سکدا ہے، کہ صاف جواب ہے جناب، ایہہ مینوں ضرور دسدے چلو۔ اور اس بجھارت دا جیہڑا دورانیہ 10 منٹ، 18 منٹ ہو چکے نیں، ایہنوں جناب 28 منٹاں تے میں تہانوں جواب دینا ہے۔ تے جناب، تسی اس بجھارت دا جواب مینوں دسن دی وی کوشش کرنی کہ بات پاواں بتولی پاواں، بات نوں لاواں آریاں، جدوں وی ایہدے کن مروڑاں، گلاں کرے پیاریاں۔ بالکل جناب، ساڈی ایہہ بجھارت، اس بجھارت دا جواب دینا۔ اور تہانوں براڈ کس طریقے لگ رہی جناب، لکھ کے بھیج دینا۔ اس توں علاوہ اک اپنا ہور وی چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جناب ضرور وزٹ کر لینا۔ تے جتنے کہ احباب تشریف لے کے آئے ہو، تسی براڈ نوں یقیناً لائک کر دتا ہونا جناب۔ تہانوں میں خوش آمدید آکھنا، جی آیاں نوں آکھنا، ویلکم آکھنا۔ تسی آئے تے بڑا چنگا لگا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور تسی ہسدے وسدے دسدے رہو، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جناب، چینل بنائے نوں غالباً سانوں خیال ٹی وی دے اُتے کم مینوں کردے نوں 6 سال ہو گئے نیں اور اوہ مونیٹائز وی ہے، لیکن اس تے ارننگ بہت گھٹ ہو رہی۔ دوستاں نوں گزارش ہے، کدی کدی اوتھے وی جا کے نا اک ویڈیو دے تھلے کمنٹ ضرور کرنا، پتہ چلے کہ پنجابی وسیب دے کتنے کو جیہڑے میرے نال پیار کردے نیں اور جا کے اوتھے جناب سانوں کمنٹ کردے نیں۔ اور جنہاں نے لوکاں دے ضروری کم نیں، اوہ اپنے کم کر سکدے نیں۔ براڈ ضروری نہیں ہے، تہاڈے جیہڑے کم نیں اوہ ضروری نیں جناب۔ تے ضرور جناب لکھ کے بھیجنا کہ بات پاواں بتولی پاواں، بات نوں لاواں آریاں، جدوں وی ایہدے کن مروڑاں، گلاں کرے پیاریاں۔ ایہہ جناب ساڈی پہلی بجھارت ہے، اس تے جناب ضرور غور کرنا۔ اور کچھ لوکاں دا اجے مینوں انتظار ہے، اس واسطے میں بجھارتاں دا جواب جلدی جلدی نہیں دے رہیا کہ ہو سکدا ہے کہ راہ بشارت علی صاحب، محترمہ صغریٰ بتول صاحبہ اور اس توں علاوہ جتنے کہ نانگی ٹی وی ہو گیا اور جتنے کہ جناب دوست تشریف لے کے آندے نیں، اوہ وی تاکہ ساڈی براڈ دا حصہ بنن، اوہ وی اپنی بجھارت دے وچ حصہ پا سکن، بجھارت دا جواب دیون وچ۔ جناب۔ تے بالکل جناب میں اج پورے ٹائم تے آیا بروہڑ تے۔ پہلے مینوں کدی کدی لیٹ ہو جاندا، کدی میں رات نوں 8 وج کے 40 منٹاں تے، کدی 50 منٹاں تے، لیکن اج میں ٹھیک 8:30 وجے جناب بروہڑ تے تہاڈی خدمت چ حاضر ہاں۔ سو اجے تک میرے دوست نہیں آئے، ہو سکدا اوہ اس غلط فہمی دا شکار ہون کہ بروہڑ جیہڑی ہے ایہہ ہونی ہے رات نوں سوا، مطلب 7:45 وجے، 8:45 وجے ہونی۔ تے جناب بالکل میں بروہڑ تے آ چکا ہاں، تہاڈا انتظار ہے بڑی شدت دے نال۔ نانگی ٹی وی، صغریٰ بتول صاحبہ اور اس توں علاوہ جناب رائے بشارت علی صاحب اور اس توں علاوہ جتنے کہ احباب، ناصر جناب ساڈے نال آؤندا ہوندا لاہور توں، حافظ ناصر صاحب، اوہ وی تشریف لے کے نہیں آئے۔ اوہناں نے کل وعدہ کیتا کہ تہاڈی بروہڑ تے اسی ضرور آنا ہے، لیکن تساں بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دے حوالے دے نال گل بات کرنی۔ جناب میں تے اپنے وعدے دے مطابق بروہڑ تے ہاں اور بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دے حوالے دے نال گل بات وی کر رہے ہاں، لیکن تہاڈی انتظار ہے جناب، تسی وی آون دی ضرور کوشش کرو۔ کتھے رہ گئے ہو جناب؟ تہاڈا بڑا میں شدت نال اج انتظار کر رہیا ہاں۔ تے بروہڑ تے تسی آ کے اپنے ہون دا احساس وی دیوانا اور کمنٹ باکس وچ دسنا کہ تہاڈی طرف موسم کس طریقے دا، ایہہ وی جناب ضرور لکھ کے بھیجنا تہاڈے طریقے، کیونکہ ویکھنا ایہہ چاہنے آں کہ ایہہ جیہڑی بارش ہوئی ہے، ایہہ پورے پاکستان وچ، پوری دنیا چ ہوئی ہے یا کہ پورے پاکستان وچ ہوئی ہے یا کہ ساڈے علاقے چ ہی ہوئی ہے۔ بہت شدید بارش ہوئی ہے۔ کل میں وہاڑی گیا سو اور ساری بارش دے وچ میں گھر پہنچیا، موٹر سائیکل تے میں سی، بارش وچ چلیندے آئے ہاں اور گھر پہنچے ہاں وہاڑی توں ساہیوال۔ بالکل جناب، بجھارت دا جواب وی دیو تے اس توں علاوہ دسو کہ تہاڈے پاسے موسم کس طریقے دا۔ بجھارت میں اک واری فیر دہرا دینا کہ بات پاواں بتولی پاواں، بات نوں لاواں آریاں، جدوں وی ایہدے کن مروڑاں، گلاں کرے کراریاں۔ بالکل جناب، ایہہ ساڈی بجھارت پروگرام دی اور ایندا جواب میں تہاڈے کول لینا۔ اللہ دتا کدے سوں گیا؟ اللہ دتا، چل توں ہی جواب دیون دی کوشش کر، ایہدا جواب کی ہو سکدا ہے؟ تے باقی لوکاں دا مینوں انتظار ہے، اوہ وی انشاءاللہ تعالیٰ تشریف لے کے آ جاندے نیں۔ ضرور تسی جناب بجھارت دا جواب دیون دی، چلو کم از کم کوشش نہیں کر سکدے تے اتنا تاں لکھ سکدے ہو نا کہ سانوں جواب نہیں آؤندا۔ ایہہ کیہڑا اوکھا کم ہے؟ ایہہ جناب لکھ کے ضرور سینڈ کر دینا تاکہ میں اگلی بجھارت دی طرف وی فیر جاواں اور ساڈیاں جیہڑی اج دی بجھارتاں دی تعداد ہے، اوہ اسی پوری کر لئیے پروگرام وچ۔ پروگرام کافی دیر چلنا ہے۔ جیہڑا بندہ آ رہیا ہے، جیہڑا جا رہیا ہے، جنہاں نوں کوئی ضروری کم ہووے، اوہ جناب اپنا کم پہلے نپٹاون، کیونکہ بروہڑ ضروری نہیں ہے، جیہڑے اوہناں دے کم نیں اوہ ضروری نیں۔ اور اج کل دا پرفتن دور ہے، کسے دے اُتے اعتبار کرنا ایہہ وی بڑا اوکھا جیہا کم ہو گیا ہے۔ کچھ بڑے پیارے لوک آن جیہڑے غلط فہمیاں دی وجہ توں جناب چھڈ کے چلے گئے۔ غلط فہمیاں وی دماغ وچ کدی نہ پالیا جے۔ جناب محترم، ساڈے پیارے مرشد محترم قاری ریاض احمد قادری صاحب، حضرت علامہ مولانا قاری ریاض احمد قادری صاحب، زید مجدہ دامت برکاتہم العالیہ، کل ایہناں نال ساڈی وہاڑی چ ملاقات ہوئی۔ اسی ویڈیو تاں نہ بنا سکے۔ ساڈا پروگرام کیویں ہور ویں سیٹ ہو رہیا کہ تاجدار مدینہ ایہناں دا، 360 ایہناں the channel دا نام ہے، اور کل سانوں ملے، بڑی ایہناں نے محبتاں فرمائیاں۔ چاہیدا تے سی کہ اسی ویڈیو بنیندے اور ویڈیو بنا کے جناب اسی اپلوڈ کردے، باقی لوکاں نوں وی پتہ چل جاندا۔ اوہ جناب تشریف لے کے آئے نیں قاری محمد ریاض قادری صاحب، عارف والی دی سرزمین دے نال آپ دا تعلق ہے، 52 ای بی۔ بالکل جی، اوتھوں دے امام و خطیب نیں، بڑے اچھے انسان تے بڑے شفیق انسان نیں۔ اللہ پاک نے بڑی بہترین آواز نال نوازیا ہے۔ اوہ جناب ساڈے بروہڑ تے آئے نیں۔ تہانوں جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں، ویلکم آکھنے آں۔ تسی جناب تشریف لے کے آئے، بڑا چنگا لگا قاری صاحب۔ قاری صاحب، ساڈا سوال اج دا پہلا ایہہ ہا کہ حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دی والدہ دا کی نام ہے تے آپ کتنے بہن بھائی نیں؟ اور دوسری بجھارت ہے کہ بات پاواں بتولی پاواں، بات نوں لاواں آریاں، جس ٹائم ایندا کن مروڑاں، گلاں کرے پیاریاں۔ جی، ایہدا کی جواب بندا ہے؟ پنجابی بجھارت ہے۔ اگے لوک بیٹھ کے گھراں وچ بجھارتاں بجھیندے ہوندے ہن تے جیہڑا بجھارت دا جواب دیون وچ کامیاب ہو جاندا، اوہنوں منیا جاندا گھر دا، مطلب اوہنوں سائنسدان منیا جاندا۔ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی بروہڑ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دارین دیاں خوشیاں عطا فرماوے، سدا سلامت رہو، ہسدے رہو، وسدے رہو، دسدے رہو، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اور تہاڈا بڑا شدت نال انتظار آ بروہڑ چ۔ اک توں دو چار واری میں تہاڈا نام لے چکا پہلے وی کہ میری اک پیاری بہن ہے، عرب دے سرزمین دے نال اوہناں دا تعلق ہے اور اوہ ساڈی بروہڑ تے تشریف لے کے آندیاں ہوندیاں نیں اور بڑی سلجھیاں گلاں کردیاں نیں۔ تے میں امید کرنا کہ تسی خیر و عافیت نال ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ اج دا ساڈا سوال ایہہ ہا کہ حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دی والدہ دا کی نام ہے اور آپ کتنے بہن بھائی نیں؟ تے دوسرا جیہڑا ساڈی بجھارت ہے، بجھارت ساڈی ایہہ ہے کہ بات پاواں بتولی پاواں، بات نوں لاواں آریاں، جس دم ایندا کن مروڑاں، گلاں کرے پیاریاں یا گلاں کرے کراریاں۔ ایہہ ساڈا جناب اج دی پہلی بجھارت ہے پنجابی دی۔ تسی ضرور اس بجھارت دا جواب دیون دی کوشش کرنا اور مینوں تہاڈے جواب دا بڑی شدت دے نال انتظار ہے۔ براڈ نوں لائک we کر دینا، وڈے دل والے لائک کر دینا اور میسج وی دے دینا جناب، ہو سکے تاں شیئر وی کر دینا، لیکن شیئر نہ وی کر سکو تے ایہنوں لائک تے میسج ضرور دے دینا اور میری بجھارت دا جواب دیون دی کوشش کرنا۔ تہاڈے پاسے موسم کس طریقے دا، ضرور لکھ کے بھیجنا۔ تہاڈے پاسے بارش ہو رہی ہے کہ نہیں؟ ساڈے پاسے بہت شدت نال بڑی شدید بارش اج وی ہوئی ہے اور میں قاری صاحب دے نال بغیر ملاقات، دوسری دفعہ ملاقات ہونی سی انہاں دے پنڈ وچ، ملاقات کرن توں بغیر ہی میں واپس آ گیا، کیونکہ بارش بہت تیز ہو رہی ہے، اس واسطے مینوں واپس آنا پیا۔ تے ان شاء اللہ تعالیٰ دوبارہ چکر لگ رہیا ہے میرا وہاڑی، تے ان شاء اللہ تعالیٰ میں حضرت علامہ مولانا قاری ریاض احمد قادری صاحب دی خدمت وچ حاضر ہو جانا ہے اور اوتھے گلاں باتاں کافی ہونیاں نیں، پیار دیاں، محبتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی رسماں رواجاں دیاں۔ تے جناب، تسی بجھارت دا جواب دیون دی ضرور کوشش کرو کہ بات پاواں بتولی پاواں، بات نوں لاواں آریاں، جس دم ایہدے کن مروڑاں، گلاں کرے پیاریاں۔ ایہہ جناب ساڈی بجھارت ہے پنجابی دی۔ ایہدا جناب ضرور جواب دیندے جانا کہ ایہدا جواب کی بندا ہے جی۔ غلام احمد بگیانہ صاحب تشریف لے کے آئے نیں، آکھدے پئے نیں، سلام، السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بگیانہ صاحب، کی حال چال ہے؟ تہاڈی طبیعت، صحت، نیت، مال ڈنگر، امی ابو، بھیناں بھائی، اواڈھی گواڈھی، سجے کھبے، دائیں بائیں، اگے پچھے سارے ٹھیک نیں؟ اگے پچھے سارے ٹھیک نیں؟ امید ہے کہ بالکل خیر و عافیت نال ہوسن اور اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسن۔ تے تسی وی خیر و عافیت نال ہوسو اور تسی وی اپنے خوبصورت انداز دے نال زندگی بسر کر رہے ہوسو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تسی براڈ تے آ، بہت چنگا لگا۔ براڈ نوں لائک اک واری کر دیویں بگیانہ صاحب، لائک we کر دیویں اور اس توں علاوہ وی اپنا چینل ہے، کدی کدی اوتھے وی تشریف لے کے آیا کرو تے بجھارت دا جواب وی دیندے جانا ہے کہ بات پاواں بتولی پاواں، بات نوں لاواں آریاں، جس دم ایہدے کن مروڑاں، گلاں کرے پیاریاں۔ ایہہ جناب ساڈی پنجابی دی بجھارت دا جواب تہاڈے کول لینا ہے تے لازمی جواب لکھ کے بھیجنا۔ اگر جواب نہ آ سکے تے جواب چلو منگن دی کوشش کرنا۔ ساڈی ایہہ پہلی بجھارت، اس توں پچھے ہور کافی ساریاں بجھارتاں نیں ساڈے کول، اوہ وی تہاڈے نال سانجھیاں کرنیاں نیں، شیئر کرنیاں نیں۔ اج دی براڈ بہت زیادہ لمی جانی ہے۔ جیہڑے لوکاں نوں ضروری کم ہووے جناب، براڈ ضروری نہیں ہے، انہاں دے کم ضروری نیں، اوہ براڈ نوں چھڈ کے اپنے جیہڑے ضروری کم نیں پہلے اوہ نبٹاون، اس توں بعد جناب اوہ براڈ تے دوبارہ تشریف لے کے آ جان۔ انہاں نوں میں فیر وی welcome back آکھ دیساں ان شاء اللہ تعالیٰ۔ تے لیکن بجھارت دا جواب ضرور دیندے جانا۔ ہاں، بالکل جی غلام صاحب، پرویز بابا جی، شعر سنا دیو اک پلیز۔ بالکل جناب، شعر تہانوں سنا دینا، تہاڈی طبیعت دے مطابق ہوئے گا کہ سکی روح دے کول تریڑے نہ رکھیں، عقلاں اگوں دل دے جھیڑے نہ رکھیں، اور کلر پے جانا ای دل دی وستی نوں، سجنا سنجے دل دے ویہڑے نہ رکھیں، اور دوواں نوں اک تھاں تے یار بٹھاویں نہ، جتھے ہووے رانجھا کھیڑے نہ رکھیں، جتھے ہووے رانجھا کھیڑے نہ رکھیں۔ جناب غلام احمد بگیانہ صاحب، میں تہاڈی فرمائش پوری کر دتی۔ ہن تسی میری فرمائش پوری کرو کہ براڈ نوں لائک کرو اور لائک کرن توں بعد جناب بجھارت دا جواب دیو کہ بات پاواں بتولی پاواں، بات نوں لاواں آریاں، جس دم ایہدے کن مروڑاں، گلاں کرے پیاریاں۔ بالکل جناب، تسی ایہدا مینوں آنسر کرنا، جواب دینا ایہدا، بجھارت دا جناب جواب لبھن دی کوشش کرنا تے ایہہ لکھ کے وی سینڈ کر دینا جناب۔ تسی پنجابی وسیب چینل، تسی ویہندے پئے او اپنا پروگرام بجھو بجھارتاں، میں تہاڈا دوست محمد علی خضر۔ اس توں علاوہ دوسرا چینل وی ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی اک واری جناب ضرور وزٹ کرو۔ 6 سال ہو گئے نیں اس تے کم کردے نوں۔ چینل الحمدللہ مونیٹائز ہے، ارننگ وی دے رہیا، لیکن زیادہ نہیں دے رہیا کیونکہ اوہدے تے ویوز دا بڑا مسئلہ ہے۔ اور سارے دوست اسے طریقے جا کے جناب تسی مینوں سپورٹ کر دیو گے، تہاڈا کوئی نقصان نہیں ہونا، لیکن تہاڈے بھرا دا فائدہ بہت زیادہ ہو جانا۔ بے حد شکریہ تہاڈا، تسی میری براڈ تے آندے او۔ روزانہ پاکستانی ٹائم دے مطابق رات 8:30 وجے میں براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوئیدا ہے اور تسی وی تشریف لے کے آ جاندے او، تہاڈی زیارت ہو جاندی ہے اور گلاں باتاں کچھ ہو جاندیاں نیں، رسماں دیاں، کوئی رواجاں دیاں، کوئی ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گل آندی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایسی کوئی گل نہیں کرنی، ایسا کوئی میسج نہیں کرنا کہ جیہڑا جناب اس طرف اشارہ دیوے کہ ایہنوں گھروں کڈھاواں۔ بالکل ایسا نہیں کرنا۔ پیار دیاں، محبت دیاں تے بالکل باادب گلاں کرنیاں نیں۔ اور بعد میری بجھارت دا جواب وی دینا کہ بات پاواں بتولی پاواں، بات نوں لاواں آریاں، جس دم ایہدا کن مروڑاں، گلاں کرے پیاریاں۔ ایہہ جناب ساڈی بجھارت ہے، ایہدا ضرور۔ بابا جی، شعر سنا دیو کہ اک۔ اک سنا دتا تہانوں شعر جناب، تہاڈا میسج دوبارہ آ رہیا ہے۔ اک شعر تہانوں میں سنا دتا۔ اگر مزید شعر سننے نیں تے جناب لکھ کے بھیجو، میں مزید شعر وی پڑھن واسطے تیار ہاں۔ شعراں دی اپنے کول کمی نہیں ہے۔ اگر اہل ذوق ہو تے جناب شعر وی میرے کول کافی سارے نیں، میں تہانوں شعر مزید وی سنا دیاں گا۔ تے تسی جناب بجھارت دا مینوں جواب دیون دی ضرور کوشش کرو۔ باقی لوک اج میرے نال کوئی ناراض نیں، راجہ بشارت علی صاحب وی نہیں آئے، نانگی وی نہیں آیا، پتہ نہیں کتھے چلے گئے۔ بہرحال، جیہڑے تسی دوست تشریف لے کے آئے ہو، تسی وی میرے اپنے ہو، یوٹیوب فیملی دا حصہ ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور تسی میری براڈ تے آ کے میرے نال محبتاں کردے ہو، میرے واسطے اک اعزاز ہے۔ تہاڈا بے پناہ شکریہ۔ اور تسی میری براڈ دا انتظار، کجھ لوک نیں جیہڑے میری براڈ دا انتظار وی کردے نیں، جنہاں وچ سر فہرست محترمہ صغریٰ بتول صاحبہ، ایہہ سر فہرست نیں۔ ایہہ میری براڈ دا کافی انتظار کردیاں نیں اور مینوں کدی کدی واٹس ایپ تے وی میسج دے دیندیاں نیں۔ مزید سنا دیو جناب۔ بالکل، مزید شعر وی میں تہانوں سنا دینا۔ تے دنیا داری تے سننے نیں، کوئی دین داری تے سننے نیں، کوئی کس دے شعر سننا چاہ رہے ہو؟ ایہہ جناب لکھ کے بھیج دینا۔ مینوں پتہ تے ہے تسی کس تے سننا چاہ رہے ہو، لیکن پنجابی پروگرام ہے اور میں چاہواں گا کہ پنجابی دیاں ہی گلاں باتاں کیتیاں جاون اور پنجابی شعر پڑھے جاون۔ بالکل جناب، تہانوں میں اک ادھا شعر مزید وی کہ تساں آپ اپنے وساہ مار چھڈے، حیاتی دی منزل دے راہ مار چھڈے۔ اساں واہی کیتی محبت دی ناصر، تساں نفرتاں دے کراہ مار چھڈے۔ بالکل جناب، ایہہ مینوں دنیا داری تے شعر آندا، میں تہانوں سنا دتا ہے۔ تے تسی مزید وی میں شعر جناب شامل کرنا، لیکن پہلے بجھارت دا جواب دیون دی تے کوشش کرو کہ بات پاواں بتولی پاواں، بات نوں لاواں آریاں، جس دم ایندے کن مروڑاں، گلاں کرے پیاریاں۔ اور ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ اور میرے دیس دے راکھے انج دے، میرے کول مثال نہیں کوئی، کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ اور بڈھا ڈگا سنگھ وڈھایاں ووہڑ کدی نہیں بنیا، 90 سال دا میک اپ کر کے بابا رلدا چھوہراں نال۔ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال۔ اک بگیانہ صاحب، خصوصی طور تے تیری نذر شعر کردا چلاں کہ پہلے مینوں ہجر ستایا، ساہ نہیں آیا، فیر کلاوا دکھاں پایا، ساہ نہیں آیا۔ اوئے پٹھیاں سمجھاں آلیا، پیرا ڈبدے دل دا، چنگا تیتھوں دم کروایا، ساہ نہیں آیا۔ یہی سنا دو۔ بالکل جی، میں تہانوں شعر سنا رہیا جناب۔ اک واری فیر پئے آکھدے نیں کہ تساں آپ اپنے وساہ مار چھڈے، حیاتی دی منزل دے راہ مار چھڈے۔ اساں واہی کیتی محبت دی ناصر، تساں نفرتاں دے کراہ مار چھڈے۔ اور تیری طبیعت دا موافق شعر میں اک ہور وی پڑھدا پیاں۔ اس شعر نوں سن کے جاویں، جے جانا وی چاہویں تاں، لیکن شعر ضرور سندا جاویں کہ ایدے قلعہ قلعہ وتھی رکھ باہنا ایں، انہاں نال توں باہنا ایں جڑ جڑ۔ ساڈے واسطے ہیں توں زہر تے مہرا، انہاں واسطے کھنڈ کھنڈ گڑ گڑ۔ مینوں لگدا ہے راہ کسے راہی دا، توں سنھاں وچوں ویہنا ایں اڑ اڑ۔ توں سنھاں وچوں ویہنا ایں اڑ اڑ۔ اوہدے ساریاں گلاں پیار دیاں، ایدے نفرت تے صرف کڑ کڑ۔ جناب، ساڈے نال تہاڈی کڑ کڑ ہے اور اوہدے ساریاں پیار دی گلاں نیں۔ جناب، بالکل جی، اس طریقے دے پنجابی شعر ساڈے جیہڑے شاعر نیں، انہاں نے کافی کجھ لکھیا ہے اور میں وی تہانوں جناب پڑھ کے سنائی جا رہیا، لیکن پروگرام ہوندا ہے بجھو بجھارتاں اور ایہدے وچ بجھارتاں بجھائیاں جاندیاں نیں۔ کوشش تے ایہہ کرنی چاہیدی کہ جناب تسی بجھارتاں دا جواب دیون دی کوشش کرو تاکہ ساڈے نالج which وی اضافہ ہووے اور ساڈی پنجابی ثقافت نوں وی سپورٹ ہو جاوے۔ جناب، بجھارت ساڈی ہے کہ بات پاواں بتولی پاواں، بات نوں لاواں آریاں، جس دم ایندے کن مروڑاں، گلاں کرے پیاریاں۔ ایہدا جواب ہے جناب ریڈیو۔ ریڈیو ہوندے ہن، اوہدے تے بٹن لگے ہوندے ہن، اوہدے نوں جدوں مروڑدے آسے تے اوہدے وچ آوازاں ہوندیاں ہن اور اس تے مختلف چینل بدلیندے ہن۔ ایہہ جناب ریڈیو ہی ہے۔ ایہہ جناب اگلی بجھارت دی طرف چلنے آں۔ اگلی بجھارت وی جناب بڑی دلچسپ بجھارت ہے اور تسی امید ہے کہ بجھو گے ان شاء اللہ تعالیٰ کہ اوہ کیہڑی شے ہے جناب، اوہ کیہڑی زندہ شے ہے جناب، جنوں کھاون توں پہلے وی ہتھ دھوتا جاندا ہے۔ میں کی آکھنا چاہ رہیا سی تے کی کہہ گیا۔ بہرحال، اگلی بجھارت دی طرف چلنے آں۔ ضرور تسی جناب ایہدا جواب لکھ کے میرے لئی تسی سینڈ کرو گے۔ میں تہانوں جواب دے دتا وے کہ اوہ ہے ریڈیو۔ بات پاواں بتولی پاواں، بات نوں لاواں آریاں، جس دم ایندے کن مروڑاں، گلاں کرے پیاریاں۔ اگلے زمانے وچ اوہ FM radio ہوندے سی، انہاں دے جدوں بٹن دبائیندے سی تے اوہ جناب چلن لگ پوندے سی۔ تے اگلی بجھارت۔ میں بے زبان ہاں، پر میرے سامنے لوک آؤندیاں ہی مسکراون لگ پوندے نیں، دسو میں کون ہاں؟ ایہہ جناب بجھارت ہے ساڈی۔ میں بے زبان ہاں، لیکن جدوں لوک میرے سامنے آؤندے نیں تے مسکراون لگ پوندے نیں، دسو ایہہ کی چیز ہے؟ جناب ضرور اس تے کمنٹ کرنا۔ کوئی ضروری نہیں کہ تہاڈا جواب درست ہی ہووے، بندہ تکا وی لا ہی لیندا جناب۔ تکا لا کے، میں کافی دیر توں اکلا جنا بولی جا رہیا، تسی کوئی جواب نہیں دے رہے ہو۔ کیہڑی شے ہے جیہڑی کہ بول نہیں سکدی، جیہدی زبان کوئی نہیں، لیکن جدوں لوک اوہدے سامنے جاندے نیں تے جناب مسکراون لگ پوندے نیں؟ میں بے زبان ہاں، لیکن میرے سامنے جدوں وی کوئی لوک آندے نیں تے مسکراون لگ پوندے نیں۔ جناب دسو میں کون ہاں؟ میں بے زبان ہاں، لیکن لوک جدوں وی میرے سامنے آندے نیں، مسکراون لگ پوندے نیں۔ دسو میں کون ہاں؟ ایہہ بجھارت ہے جناب ساڈی اگلی۔ پہلی بجھارت دا جواب آ جناب ریڈیو، اور اس بجھارت دا جواب کی بندا ہے، کمنٹ باکس وچ تسی لکھ کے بھیجنا۔ تے دورانیہ ساڈے کول 10 منٹ ہے۔ 10 منٹ دے اندر اندر تسی اپنا جناب جواب ریکارڈ کروانا ہے کہ میں بے زبان ہاں، لیکن لوک جدوں وی میرے سامنے آندے نیں، مسکرانا شروع کر دیندے نیں۔ جناب ضرور تسی دسنا ایہہ کی ہو سکدا ہے۔ ایہہ جدید بجھارتاں نیں، ہن دیاں بجھارتاں نیں، ایسے دور دیاں بجھارتاں نیں۔ تے جناب ایہہ تسی میرے نال ضرور سانجھیاں کرنا۔ میں اک فنی بجھارت وی تہاڈے کول بجھوانی ہے انشاءاللہ تعالیٰ تسی۔ اچھا جناب، غلام احمد، کی آکھدے پئے ہو؟ بلے جے تسی گل چھڈے نیں، روندے پئے ہو، ہسدے پئے ہو، کی پئے کردے ہو جناب؟ کیوں روون نوں لگ پئے ہو؟ رووو نہ، مسکراؤ، اللہ پاک سارے کرم نوازیاں کرے گا۔ میرے کول مزید بولیا وی نہیں جا رہیا، لیکن براڈ دا میں گھنٹہ وی پورا کرنا ہے۔ تے جناب بجھارت دا جواب ضرور دسنا کہ اوہ کیہڑی شے ہے۔ میں بے زبان ہاں، لیکن لوک جدوں وی میرے سامنے آندے نیں، مسکراون لگ پوندے نیں۔ دسو ایہہ کی ہے؟ ایہہ جناب بجھارت ہے ساڈے ایہدے کول۔ تہاڈے کول ٹائم وی بڑا گھٹ ہونا، دورانیہ 10 منٹ ہے۔ 10 منٹ دے اندر اندر اپنا تسیں جواب دینا ہے۔ کوئی تاں یار تکا لا ہی دیو بھئی ایہہ کی ہو سکدا ہے کہ میں بے زبان ہاں، لیکن جدوں میرے سامنے لوک آندے نیں، مسکرانا شروع کر دیندے نیں۔ دسو ایہہ کی ہے؟ جناب ضرور ایہدے تے تسی گل بات کرنا اور ضرور ساڈے نالج which اضافہ وی کردے جانا۔ جناب، کل ساڈے نال سارا دن بارش وچ سانوں آنا پیا وہاڑی توں جناب موٹر سائیکل تے، اور سردی واقعی لگ رہی سی۔ اوہ کسے بجھارت دا جواب ضرور جناب دینا۔ اج کافی لوک جیہڑے شارٹ نیں، نہیں آ سکے براڈ تے، پتہ نہیں بزی ہونے نیں، ہو سکدا بزی ہون جیہدی وجہ توں براڈ تے نہیں آ سکے۔ ہو سکدا میری آخری بجھارت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، خوش رہیں، آباد رہیں۔ اللہ پاک آپ کو صحت اور تندرستی والی لمبی زندگی دے، آپ کو، آپ کی فیملی کو۔ آمین ثم آمین۔ ناصر صاحب جناب تشریف لے کے آئے نیں، ناصر 123 آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب کیا حال ہیں؟ الحمدللہ جی ناصر صاحب، اسی بالکل ٹھیک ٹھاک ہیں اور امید کرنے آں کہ تسی وی خیر و عافیت نال ہوسو اور خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں جناب تہاڈا شکر گزار ہاں، تسی کم از کم میسج تے کیتا، مینوں میسج پڑھن نوں مل رہے نیں۔ بھائی یہاں پر بہت زیادہ بارش ہو رہی ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ دا مطلب ہے کہ بارش فیر پوری دنیا تے ہوئی ہے۔ ایہہ بارش پاکستان دے ہر حصے وچ ہو رہی ہے تے بڑی تیزی نال ہو رہی ہے، اور تسی کہہ رہی ہو کہ عرب دی سرزمین تے وی ہو رہی ہے، تے ایہہ فیر ایہدا مطلب ہے کہ دنیا دے مختلف جیہڑے ممالک نیں انہاں دے اندر ایہہ بارش ہو رہی ہے، بیک ہکے ٹائم تے بارش ہو رہی ہے۔ ایہہ پچھنا چاہ رہیا سو کہ میں سوچ رہیا سو کہ شاید ساڈے پاسے بارش ہے اور باقی لوک جیہڑے نیں اس رحمت توں محروم نیں، لیکن الحمدللہ آکھدے نیں نا کہ بارش رحمت ہے، بیٹیاں وی رحمت نیں اور مہمان وی رحمت نیں، لیکن جدوں انہاں دی تعداد ودھ جاوے، جدوں انہاں دی اکثریت ہو جاوے، تے فیر بندہ پریشان وی ہو جاندا ہے۔ اللہ دی رحمت کولوں پریشان نہیں ہونا چاہیدا۔ اچھا، ناصر صاحب آکھدے پئے نیں کہ بہاول پور وچ تاں بارش نہیں ہے۔ اچھا جی، بہاول پور بارش نہیں ہے۔ وہاڑی توں میں کل آ رہیا سی، وہاڑی توں بہت زیادہ بارش ہو رہی ہے۔ وہاڑی توں ساہیوال دے دوران وچ موٹر سائیکل چلا رہیا سی، موٹر سائیکل تے آ رہیا سی۔ فیر آون دا طریقہ ایہہ بنیا کہ بھونگاں والے ٹرالے دے مگر میں لگ کے آیا، کیونکہ بارش دیاں کنیاں میرے منہ لگدیاں ہن۔ تے ناصر صاحب، تسی آکھدے پئے ہو کہ بہاول پور بارش نہیں ہو رہی۔ جی ٹھیک ہے، ہن تے اس ٹائم تے نہیں ہو رہی۔ دن دے 4 بجے کی بارش اوتھے ہوئی ہے، کل بارش ہوئی ہے یا اج دن 4 بجے ہوئی ہے بارش، ایہہ پچھنا چاہ رہے ساں۔ ہن اس ٹائم تے ساڈے کول وی نہیں نا ہو رہی، ساڈے کول وی بارش ہو کے ہٹ گئی ہے۔ دن نوں 4 بجے بارش ہوئی ہے، لیکن بڑی شدت نال بارش ہوئی اور بہت زیادہ جیہڑا نا جی بارش دا بہاؤ، پانی دا بہاؤ آ۔ اس واسطے اسی ایہہ پچھ رہے۔ ہن اس ٹائم تے بارش دی گل وی نہیں نا ہو رہی بھئی اس ٹائم کوئی بارش ہو رہی ہووے۔ ہو سکدا ہے اس ٹائم نہیں، دن دے 4 بجے ہوئی ہووے یا کل ہوئی ہووے، اس بارش دی گل کر رہے ہاں۔ بہرحال تسی بجھارت بجھو جناب، بے زبان ہاں، میں بے زبان ہاں، لیکن جدوں لوک میرے سامنے آؤندے نیں، مسکرانا شروع کر دیندے نیں۔ دسو میں کون ہاں؟ ایہہ جناب ساڈی بجھارت اے، ایہدا جواب ضرور دینا۔ میں بے زبان ہاں، جدوں وی لوک میرے سامنے آؤندے نیں تے مینوں ویکھ کے مسکرانا شروع کر دیندے نیں، دسو میں کون ہاں؟ ایہہ جناب بجھارت اے، ایہنوں ضرور تسی جناب ایہدا جواب دیون دی کوشش کرنا، اور ایہہ وی خیال رکھنا کہ جدید بجھارت اے، قدیم نہیں اے۔ اگلیاں بجھارتاں کچھ قدیم وی ہن، جس طریقے کہ میں اگے بجھارت پائی اے کہ بات پاواں بتولی پاواں، بات نوں لاواں آریاں، جس دم ایہدے کن مروڑاں، گلاں کرے کراریاں۔ ایہہ جناب جدید بجھارت اے، مطلب ریڈیو آ، ہن تے ریڈیو دا دور ہی کوئی نہیں، اگے ہوندے ہن، ریڈیو ہوندے ہن چھوٹے چھوٹے، اوہدے اتے اوہ بٹن لگے، جدوں اوہدے کن مروڑدے ہاسے تے جناب مختلف چینل جیہڑے ہن اوہ کھلدے ہن تے گلاں کراریاں اوہ کردا۔ بالکل جی۔ تے ہن دی جیہڑی بجھارت تہاڈے کول میں بجھوائی اے، ایہہ بجھارت ایہہ اے کہ جناب اوہ کیہڑی شے جے، ہاں، میری زبان کوئی نہیں، لیکن جدوں لوک میرے سامنے آؤندے نیں، مسکرانا شروع کر دیندے نیں مینوں ویکھ کے۔ دسو ایہہ کی ہو سکدا اے جناب؟ کوئی کلام تو سنا دو بھائی جان۔ بالکل جناب، تسی جیہڑا کلام وی کہو گے، کوئی دین دنیا داری تے سننا چاہ رہے ہو، دین داری تے سننا چاہ رہے ہو، کیہڑی زبان وچ سننا چاہ رہے ہو جناب، ضرور دسو۔ میں تہانوں کلام سناون واسطے بالکل تیار بیٹھا۔ جیہڑا وی تسی کلام کہو گے، ایہہ میں جناب تہانوں سنا دیواں گا۔ اگر میں اپنی مرضی نال سنانا تے اوہ وی لکھ کے بھیجو کہ میں اپنی مرضی نال سنا دیواں، تے فیر میں اپنی مرضی نال سنا دینا۔ اک شعر میری مرضی نال سندے چلو کہ شبنم خبرے کی کہہ گئی اے، سارے پھل انگارے ہو گئے، طوفاناں نوں دوش کی دئیے، خود بے ایمان کنارے ہو گئے۔ اوئے کتے چوریاں لبھدے پھردے، بندے بے اعتبارے ہو گئے۔ کتے چوریاں لبھدے پھردے، بندے بے اعتبارے ہو گئے۔ بھائی، مکہ مدینہ میں اتنی زیادہ بارش ہو رہی ہے کہ اتنی جانیں جا رہی ہیں، جانیں جا رہی ہیں، اتنے نقصان ہو رہے ہیں، گاڑیاں تو ایسے پانی میں بہہ رہی ہیں جیسے شاپر۔ اوئے ہوئے ہوئے، اللہ پاک معاف کرے۔ یا رب العزت، بارشاں دا جیہڑا سلسلہ ہے، ایہہ ضرور رحمت ہے، لیکن ایہہ رحمت دی ہی ہووے بارش، ایہہ ساڈے واسطے زحمت نہ بن جاوے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ دسدیاں پئیاں نیں کہ مکہ مکرمہ وچ اتنی زیادہ بارش ہو رہی ہے۔ بابا بلھے شاہ سنا دیو جی۔ بالکل، میں بابا بلھے شاہ تہانوں سنا دینا۔ جناب محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہیاں نیں کہ مدینہ منورہ وچ اتنی زیادہ بارش ہو رہی کہ جیہڑی گڈیاں نیں اوہ شاپراں دے وانگوں اتھے تریاں پھردیاں نیں اور جانی نقصان وی ہو رہیا ہے۔ تے میری دعا ہے کہ مالکا، تیرے پیارے حبیب دا شہر ای، اور اوہدے اندر اپنی رحمت دی بارش پا، اور اوہ جیہڑی بارش ہے اوہ کسے دا نقصان نہ کرے اور سارے اپنے امن امان وچ رہن۔ تے میں بابے بلھے شاہ دا اک دو شعر وی پیش کرنا۔ پرسوں چوتھ ہمارے ہاں بھی ایک بہت بڑا حادثہ ہوا۔ ایک فیملی جا رہی تھی، دونوں میاں بیوی پرنسپل تھے، بڑے بڑے اسکولوں کے سیلون میں تھے۔ 4 بجے تھے، ان کے ساتھ ان کی پوری گاڑی ڈوب گئی۔ اوئے ہوئے ہوئے، ایک بیٹا زندہ بچ گیا۔ اللہ پاک معاف فرماوے، اللہ پاک معاف فرما۔ اور خاتمہ ضرور ہونا ہے، مرنا وی ضرور ہے۔ یا اللہ، خاتمہ ایمان تے کریں۔ اور جیہڑے جناب لوک بارشاں دے وچ پریشان نیں، اللہ پاک اوہناں دی پریشانی دور فرما۔ محترمہ صغریٰ بتول صاحبہ دا تعلق عرب دے نال ہے، فیر زیادہ تر ایہناں دی جیہڑی ایہہ عرب توں جیہڑے نیں، ایہناں دے کول خبراں پکیاں ہوندیاں نیں، اس واسطے اوہ دس رہے نیں کہ عرب دے اندر اس طریقے ہویا۔ بابا بلھے شاہ دا شعر وی سندے جاؤ کہ اک پاسے میرے رہن وہابی، اک پاسے میرے سنی، اک پاسے میرے رہن وہابی، اک پاسے دیوبندی، اگے پچھے شیعہ سنی، ڈاڈھی فرقہ بندی، وچ وچالے میرا کوٹھا، قسمت میری مندی، ہک محلہ اٹھ مسیتاں، کیندی کراں پابندی، ہک محلہ اٹھ مسیتاں، کیندی کراں پابندی۔ بابا بلھے شاہ دا شعر ہے جناب، سن کے اس توں لطف اندوز ہونا۔ لیاقت پور میں، خان پور میں اور زہرا پیر بہت تیز بارش ہو رہی ہے۔ بالکل جی، اسے طریقے جی تے نیٹ دیاں خبراں وی آ رہیاں نیں اور تہانوں وی، مطلب، تہاڈے کوئی ہو سکدا اوتھے کوئی چاہون والے رشتے دار ہون، تہاڈے کوئی اپنے ہون تے جیہڑے تہانوں دس وی رہے ہون۔ نیٹ تے وی خبراں اسی ویکھ رہے ہاں کہ بارش بہت تیز ہو رہی ہے اور سارے رل کے دعا منگو کہ یا اللہ، ایہہ رحمت دی بارش ساڈے واسطے زحمت نہ بناویں، ایہہ رحمت ہی ساڈے واسطے ثابت ہووے۔ آمین ثم آمین۔ کیونکہ بارشاں دی وجہ توں اس توں بعد سردی شروع ہو جانی، سردی ہن اتنی دور نہیں رہ گئی۔ سردی تے اپنے درمیان دے وچ صرف ایہہ بارشاں ہی نیں، جدوں بارشاں ختم ہونیاں نیں تے سردی شروع ہے۔ بالکل جناب، تے سردی دے وچ اپنا بہت زیادہ خیال رکھنا، موسم دی تبدیلی ہونی، بارشاں ہوون توں بعد تسی جیہڑے لوک باہر سوندے ہو جناب، باہر سونا بالکل بند کر دینا، کیونکہ جیہڑی اج کل دی تریل ہوندی، آکھدے نیں چنگی نہیں ہوندی۔ میرے مرضی کا سنا دیو۔ غلام محمد صاحب فرما رہے نیں بھئی میری مرضی کا سنا دیو۔ جناب، تہاڈی مرضی دا وی میں شعر سنا دینا۔ مینوں پتہ ہے کہ کیویں ہس سکدا ہے جیندے سینے وچ، ایہہ تہاڈی مرضی دا ہے، کیویں ہس سکدا ہے جیندے سینے وچ پاوست ہجر دی سانگ ہووے، بند ہجر فراق دے پنجرے وچ، تتی اکھ نوں دید دی تانگھ ہووے، اتوں آوے پنن دا ول کوئی نہ، اتوں حال فقیراں وانگ ہووے، کیویں عید مناوے او ناصر شاہ جیندے جگر دا لتھا ہویا گانگ ہووے۔ کیویں عید مناوے ناصر شاہ جیندے جگر دا لتھا ہویا گانگ ہووے۔ بالکل غلام احمد صاحب، میں تہاڈی مرضی دا اک شعر سنا دتا ہے اور ایہنوں پکا کرو۔ باقی میں اک اپنی مرضی دا شعر پڑھنا چاہ رہیا۔ شعر سنسو تے انشاءاللہ تعالیٰ لطف آ جاسی۔ میری مرضی کا سنا دیو۔ تہاڈی مرضی دا جناب میں شعر تہانوں سنا دتا۔ مزید شعر جناب سنن واسطے بابا بلھے شاہ دا مینوں فرمائش کیتی ہے بھائی نے، بھائی ناصر نے، بھائی ناصر صاحب نے مینوں بابا بلھے شاہ دی شعر دی فرمائش کیتی ہے، میں اوہ وی سنا دتا ہے۔ تے جناب تسی مینوں اپنی مرضی دے شعر دی فرمائش کیتی، جناب تہانوں ایہہ وی سنا دتا۔ ہن میری مرضی کہ تسی اس بجھارت دا جواب دیو تے جواب دے کے جناب میری وی مرضی پوری کر دیو۔ میں مزید وی شعر پیش کر دینا کہ دولت بہوں مجبوری کی ہے، دل نیڑے تاں دوری کی ہے، سوہنیا تیرے در دیاں ٹکڑیاں اگے حلوہ کی ہے، چوری کی ہے۔ تیرے در دیاں ٹکڑیاں اگے حلوہ کی ہے، چوری کی ہے۔ اور اس ضمن وچ مینوں مزید شعر پیش میں کرنا چاہ رہیا، مینوں ضمن وچ آ گئے نیں شعر تے میں آکھیا میں مزید وی پیش کردا چلاں۔ دولت دے حوالے نال شعر کہ منیا اے پیسے نال شان لبھ جاندی اے، تے چنگی مارکیٹ تے دکان لبھ جاندی اے۔ لگے ہون گیٹ تے سنہری ہون جنگلے، لبھ جاندے پیسے نال وڈے وڈے بنگلے۔ پیسے کول ہون سردار بن جاندا اے، تے چھوٹیاں دے لئی تھانیدار بن جاندا اے۔ پیسے نال لبھدی اے اچی جیہی جنٹی، پیسے نال وجدی اے فون دی وی گھنٹی۔ پیسے نال ہر عرفان لبھ جاندا اے۔ پیسے نال ٹینک توپاں تیر لبھ جاندے نیں، پیسے نال وکدے ضمیر لبھ جاندے نیں، پر پیسے نال ہر عرفان نئیں لبھدا۔ ایہہ دنیا تے لبھدی ایمان نئیں لبھدا۔ لبھدا ایمان کتھوں، بھال ایہدی کریے، حق پچھے جیویے تے حق پچھے مریے۔ عاشقاں تے صادقاں دا اکو ای اعلان اے، سدھی صاف راہ پیا دسدا قرآن اے، سدھی صاف راہ پیا دسدا قرآن اے۔ بالکل جناب، میں تہاڈے سامنے شعر پیش کر رہیا اور شعر دے اندر وڑ کے وی کدی جناب ویکھیا کرو۔ اور اک شعر ایہہ وی سنیا تے بڑا مزیدار شعر ہے کہ نعت دے رنگ وچ مولا رنگیا، ایہہ گانا شانا میں کی جانا، میری غذا اے نعت نبی دی، ایہہ کھانا شانا میں کی جانا۔ تے دشمن کوئی ستا کے ویکھے، ہتھ کوئی مینوں لا کے ویکھے، میں سرکار نوں عرض کراں گا، تھانا شانا میں کی جانا، میں سرکار نوں عرض کراں گا۔ جناب جیہدی سانوں شدت نال انتظار آہی، اوہ وی بندہ تشریف لے کے آ گیا جناب رائے بشارت علی صاحب، جنہاں دا تعلق عارف والے دی سرزمین دے نال نے اور میرے نال بڑی محبت فرمیندے نیں اور بڑے اچھے انسان نیں۔ جناب اوہ وی تشریف لے کے آ گئے نیں اور اوہناں کول ایہو سوال، بجھارت پچھن دی کوشش کردے آں کہ اوہ کیہڑی شے ہے، میری زبان کوئی نہیں، لیکن جدوں لوک مینوں ویکھدے نیں، ہسنا شروع کر دیندے نیں۔ جناب، اوہ کیہڑی شے ہو سکدی ہے؟ دسو میں کون ہاں؟ میری زبان کوئی نہیں، جدوں لوک مینوں ویکھدے نیں، ہسنا شروع کر دیندے نیں۔ دسو میں کون ہاں؟ ایہہ جناب بجھارت ہے ساڈی، اس تے ضرور غور کرنا ہے۔ سوال سمجھ لو، بجھارت سمجھ لو، جدید ہے ایہہ، کوئی قدیم نہیں ہے، جدید ہے، ہن دی بجھارت ہے جناب۔ تے ضرور ایہدا تسی آنسر کرنا، ضرور جواب وی دینا کہ میری جیہڑی ہے زبان کوئی نہیں، لیکن لوک جدوں مینوں ویکھدے نیں کئی واری۔ اک واری فیر بابا جی، بالکل جناب، تساں اک واری میں ہور شعر سنا دینا، بدل کے نہ سنا دیواں تہانوں۔ اک واری فیر بابا جی، بالکل میں جناب تہانوں شعر سنا دینا غلام محمد صاحب، لیکن تسی بجھارت دا جواب دیون دی کوشش کرو کہ میری زبان کوئی نہیں، لیکن لوک جدوں میرے سامنے آندے نیں، مینوں ویکھ کے مسکرانا شروع کر دیندے۔ دسو ایہہ کی ہے جناب؟ جدید ہے، قدیم نہیں ہے، ایہدی ہنٹ ہے، جدید ہے، قدیم نہیں ہے۔ سدا خوش رہو۔ بھائی بگیانہ صاحب، تسی وی سدا سلامت رہو، خوش رہو، اسے طریقے براڈ تے آیا کرو اور آ کے دکھ سکھ ونڈیا کرو۔ دکھ ونڈن نال گھٹ جاندے ہوندے نیں بگیانہ، تے خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ بالکل جناب، تسی براڈ تے روزانہ پاکستانی ٹائم دے مطابق رات 8:30 وجے تشریف لے کے آ گیا کرو۔ شیشہ، شیشہ بالکل وی نہیں ہے۔ شیشہ نہیں ہے جناب، لیکن شیشے رنگی ہی چیز ہے۔ اللہ پاک آپ کو خوش رکھے۔ بگیانہ صاحب دعا دے رہے نیں جناب، بے حد شکریہ۔ رائے بشارت علی صاحب، کوشش تہاڈی اچھی ہے، تسی بالکل قریب قریب ہو، لیکن جواب ایہدا ہور ہے، اس توں علاوہ ہے جواب۔ شیشے دے سامنے جا کے لوک نہیں ہسدے جناب، اس دے بالکل شیشے دی طرح ہی چیز ہے۔ ایہہ ہنٹ وی میں تہانوں دے دتی ہے کہ میں بے زبان ہاں، لیکن لوک جدوں میرے سامنے آندے نیں، تے مسکرانا شروع کر دیندے نیں۔ دسو ایہہ کی اے؟ ایہہ جناب ایہدی شیشے دے تسی قریب ترین ہو، بالکل قریب ترین ہو، لیکن شیشہ ایہدا جواب نہیں جے۔ جواب ایہدا کچھ ہور اے جناب، بجھن دی ضرور کوشش کرو۔ اج دے میرے کول نویاں بجھارتاں ہن، 10 بجھارتاں ہن۔ کیمرہ یا موبائل؟ اچھا جناب، کیمرہ ہی ایہدا جواب اے جناب۔ بالکل اس بجھارت دا جواب کیمرہ اے کہ میں بے زبان ہاں، لیکن لوگ جدوں میرے سامنے آؤندے نیں، مسکرانا شروع کر دیندے نیں۔ بالکل جی، ایہدا جواب کیمرہ ہی اے۔ اور ہر بندے دی کوشش ہوندی، سیلفی لون لگیاں، ویڈیو بناون لگیاں یا کسے طریقے دے نال وی ہر بندے دی ایہہ کوشش ہوندی اے کہ تھوڑی جیہی میں سمائل دیواں تاکہ لوگاں نوں میری سمائل اچھی لگے۔ اگلی بجھارت دی طرف وی جانے آں۔ اوہ جناب کیہڑی جاندار چیز اے جیہنوں کھاون توں پہلے وی دھونے آں تے کھاون توں بعد وی دھونے آں؟ جناب ضرور دس دینا، اوہ ایسی کیہڑی جاندار چیز اے جیہنوں کھاون توں پہلے وی دھونے آں تے کھاون توں بعد وی دھونے آں؟ جناب ایہہ بجھارت دا سوال اے، ایہدا جناب ضرور جواب دینا۔ اوہ کیہڑی ایسی شے جیہنوں کھاون توں پہلے وی دھونے آں؟ اوہ کیہڑی ایسی جاندار شے جیہنوں کھاون توں پہلے وی دھونے آں تے کھاون توں بعد وی دھونے آں؟ راہ بشارت علی صاحب، جناب خوش رہو، سدا سلامت رہو۔ بے حد شکریہ، تسی جناب آ کے براڈ نوں چار چن لا دتے نیں۔ تسی جناب کم از کم بجھارت دا جواب دتا، بڑا چنگا لگا۔ میں باقی لوگاں نوں وی بجھارتاں دا جواب میں پچھ رہیا سوں۔ میری بجھارت جیہڑی پہلی آئی، اوہدا جواب میں دے چکا۔ ہو سکدا تسی براڈ اینڈ تک ویکھی ہووے، شروع توں وی ویکھی ہووے، لیکن اگر نہیں ویکھی تاں اوہدا جواب وی جناب، اوہ وی فنی تے بڑی اچھی بجھارت آئی، اوہدا جواب میں لوگاں کول پچھن دی کوشش کیتی، لیکن اوہدا جواب کوئی وی نہیں دے سکیا۔ اور بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دے حوالے دے نال وی میں پہلا سوال پچھیا سی تہاڈے کہن تے۔ جناب، لیاقت پور میں، خان پور میں میرے اپنے رشتہ دار رہتے ہیں، میرے میکے اور سسرال والے بھی رہتے ہیں۔ بالکل جی، میری پیاری بہن، شہزادی بہن، محترمہ صغریٰ بتول صاحبہ، اللہ پاک تہانوں تے تہاڈے رشتہ داراں نوں اور تہاڈے پورے خاندان نوں اپنے امان چ رکھے۔ جناب، اک ہور وی سوال مینوں ایتھوں اک پیدا ہو گیا۔ باجی محترمہ صغریٰ بتول صاحبہ دا میں جیہڑا میسج پڑھیا، ایتھوں اک سوال وی آ گیا کہ رشتے خون دے ہوندے نیں یا احساس دے ہوندے نیں؟ ایہہ وی لکھ کے جناب ضرور بھیج دینا کہ بھئی رشتے خون دے ہوندے نیں یا کہ احساس دے ہوندے نیں، ایہہ وی جناب لکھ کے بھیجنا۔ اور اس توں علاوہ اوہ کیہڑی جاندار چیز ہے جیہنوں جناب کھاون توں پہلے وی دھونے آں تے کھاون توں بعد وی دھونے آں؟ جناب ایہدا جواب وی لکھ کے ضرور بھیج دینا۔ رائے بشارت علی صاحب آہندے پئے نیں ہتھ۔ بالکل جی، ہتھ ہی نیں۔ رائے بشارت صاحب، ویری گڈ جناب، کیا بات ہے۔ میں اپنی طرفوں مشکل توں مشکل بجھارتاں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوئی دا ہے، لیکن رائے بشارت دا دماغ جیہڑا جوان دماغ ہے اور دماغ دے اندر جیہڑیاں نیں ون پونیاں خیالات تے سوچاں ہوندیاں رہندیاں نیں، جیہڑا کہ اوہ جواب دیون وچ کامیاب ہو جاندے نیں۔ اور ایہدا وی سوال دا جواب دینا کہ رشتے خون دے ہوندے نیں یا احساس دے؟ احساس دے رشتے۔ رائے بشارت علی صاحب آکھدے پئے نیں کہ احساس کے۔ بالکل جی، احساس دے رشتے ہوندے نیں۔ اگر خون دے رشتہ داراں دے وچ احساس پیدا ہو جاوے تے فیر سمجھ لوو کہ سونے تے سہاگا ہے۔ آج کل کا دور منافقت سے بھرا ہوا ہے۔ تسی جی محترمہ صغریٰ بتول صاحبہ 100% گل درست تسی کر رہیاں ہو، تسی ٹھیک فرما رہیاں ہو کہ اج کل دا جیہڑا دور ہے، ایہہ بالکل ہی منافقت نال بھریا ہویا ہے، بھرا ہوا ہے۔ ہاں، لینی دینی کا دور ہے، کیویں آکھدے پئے ہو؟ کا دور ہے۔ اپنے تو پانچوں کے پانچوں کے لیے ایک جیسی نہیں ہے، دنیا کی جیسی نہیں ہے، لیکن بہت بہتر لوگوں کے لیے ایک شعر۔ بالکل جی، میں شعر وی تہانوں سنا دینا۔ اگر تسی اپنے کول سنانا چاہ رہے ہو تاں اوہ وی جناب، محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی ضرور لکھ کے بھیج دینا، میں شامل کر دیساں۔ تے رائے بشارت علی صاحب، گڈ، ویری گڈ جناب۔ تسی تاں جناب اج دی بجھارتاں بجھ کے تسی تاں ساڈے جناب براڈ دے ہیرو بن گئے ہو۔ بہرحال، بالکل باجی صغریٰ بتول صاحبہ فرما رہیاں نیں ہاتھ۔ او ویکھ لا، پر اک جٹ مویا تے اتاری اوندا ساتا۔ او ویکھ لا، ہن لکھ کے گھلی کھڑا ہتھ۔ بالکل جی، ہتھ ہی جواب اوہدا ہے، لیکن ہن اتنا لیٹ نہیں، ہتھ پہلے ہتھ ہو چکے نیں۔ رائے بشارت علی صاحب دا جواب دے چکے نیں، ہتھ ہی جواب ہے اوہدا۔ لیکن جیہڑی میں ہن بجھارت بجھائی ہے نا، ایہدا جواب تسی دیون دی کوشش کرو تے میں بجھارت تہاڈے نال جناب سانجھی کردا چلاں۔ ایہہ ہتھ والا جواب پہلے غلام بگیانہ صاحب دے چکیا ہے، رائے بشارت علی صاحب، ہن تسی ایہہ ہتھ وی کھڑا کر دتا ہے وچ۔ ایہہ ہتھ دا جواب پہلے دے چکیا جناب، ایہہ جواب درست ہے دوسرے دا، رائے بشارت علی صاحب دا، کیونکہ انہاں نے پہلے جواب دتا سی۔ آپ کالی تے پتر بگے، باپ دے سینے نال جا لگے۔ ایہہ جناب ساڈی بجھارت ہے، ایہدا وی جواب ضرور دینا۔ آپ کالی تے پتر بگے، باپ دے سینے نال جا لگے۔ ایہہ جناب کی، ایہدا جواب کی بندا؟ ہن بگیانا توں اپنے عقل دے گھوڑے دوڑا، عقل دے پونچے ٹنگ لے، اپنی سوچاں دے پونچے ٹنگ کے، عقل دے گھوڑے دوڑا کے تے اس جناب پہیلی دا جواب دیون دی کوشش کر کہ آپ کالی اوہدے بچے بگے، جا کے باپ دے سینے لگے۔ ایہدا کی جواب بن سکدا جناب؟ ایہدا کی جواب ہو سکدا اے؟ ایہہ ضرور تسی لکھ کے کمنٹ باکس وچ بھیج دینا۔ بگیانا، ہن تینوں جناب بجھارت دا جواب دینا چاہیدا اے۔ ہن تیرے کول ٹائم اے، پہلے جیہڑا ٹائم آ اوہ تسی جناب اگے پچھے کر بیٹھے آ۔ شعر دی فرمائش مینوں کیتی اے محترمہ صغریٰ بتول صاحبہ نے۔ بھرا دے شعر، مطلب احساس دے، رشتیاں دے حوالے دے نال اوہناں نے شعر دی فرمائش کیتی اے، میں اوہ وی شامل کراں گا، لیکن اس توں پہلے جناب اس بجھارت دا جواب ضرور دینا کہ آپ کالی اوہدے پتر بگے، چاند اور تارے، چاند اور تارے۔ چلو چاند نوں وچوں کڈھ دیو تے باقی جواب تہاڈا درست اے بالکل جی۔ اچھا رائے بشارت صاحب، میرا خیال اے تہاڈی کافی اس تے سٹڈی اے بجھارتاں تے، تے جناب تسی ہر بجھارت دا جواب دے رہے او اور تسی ساڈی براڈ they hero ہی او۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، ہسدے وسدے دسدے رہوو۔ ایس پھیری میرا چکر لگنا اے ویہاڑی نوں، یا تہاڈا ساہیوال چکر لگے تے جناب ضرور ملنا۔ اگر میرا چکر ویہاڑی لگا تے میں تہانوں عارف والے دی سرزمین تے کھڑو کے فون کرنا اے تاکہ تہاڈے نال ملاقات ہو سکے۔ ہاں جی، ضرور تسی جناب بجھارت دا جواب وی مینوں دے دینا کہ اللہ، میں بول کے نا تھک جانا، دراصل بولدا بولدا تھک جانا تے فیر تھوڑا جیہا سانس وی لینا ہوندا اے۔ بولن نال وی انرجی ضائع ہوندی اے۔ اک مشق اے آزاد گوئی، اک مشق اے آزاد نگاری۔ آمین، آمین جی، آمین آکھدے پئے نیں رائے بشارت صاحب۔ ہاں جناب، بالکل جی، بجھارت، آخری بجھارت ساڈے کول اے اور ٹائم we ساڈا ختم ہو رہیا کہ تن رنگاں دیاں تن اکھاں، دسو ایہہ کی اے؟ تن رنگاں دیاں تن اکھاں۔ ایہہ ضرور ضرور جناب دس دینا کہ ایہہ کی شے اے، تن رنگاں دیاں تن اکھاں۔ جناب، تن اکھاں دیاں تن اکھاں، دسو ایہہ کی شے اے جناب؟ ایہہ تن رنگاں دیاں تن اکھاں۔ ایہہ آخری بجھارت اے ساڈے جناب اج دے پروگرام دی۔ پروگرام دا ویلا گیا مک، گھنٹہ ٹائم ہو چکا اے اور اج دا جیہڑا اے سردی وی رات نوں، مطلب تھوڑی تھوڑی ٹھنڈ وی اے، سردی تاں نہیں کہہ سکدے، اور ایہدے وچ سون دا وی بڑا مزہ آنا۔ رات نوں وی بہت زیادہ لیٹ ستا میں اور اج وی میں ٹائم نال سونا چاہ رہیا۔ تے 1 گھنٹے دا پروگرام سی ساڈا، تسی ایہنوں دل جمعی نال سنیا، تہاڈا بے حد شکریہ۔ اپنے دے نال رہوو، احساس دے رشتے۔ مینوں اک شعر کہیا سی باجی صغریٰ بتول صاحبہ نے، اوہناں دی میں فرمائش پوری کردا جاواں۔ تے انشاءاللہ تعالیٰ مینوں شعر اوہناں نے مطلب رشتہ داری دے حوالے نال کہیا سی، تے میں اوہ جناب ضرور پیش کرنا چاہ رہیا کہ اس طریقے کوئی شعر مینوں پڑھنا چاہیدا اے کہ میں اپنے دکھ تے ہتھ چکے، دعاواں سر تے بانہہ رکھ لئی، فصل پکی تے راکھی لئی، ڈنگوری پور کے اس تے کالی لیر کی ٹنگی جو کانواں سر تے بانہہ رکھ لئی۔ اور مڑے جد گھر نوں پیو دے کول سچیاں ہون دی خاطر، بھرا نوں کھوہ دے وچ سٹ کے بھراواں سر تے بانہہ رکھ لئی۔ بھرا نوں کھوہ دے وچ سٹ کے بھراواں سر تے بانہہ رکھ لئی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میں تہاڈی فرمائش پوری کر چکا اور شعر تہاڈے واسطے آ۔ بالکل آخر دے وچ میں اک پیغام دیندا چلاں، غلطیاں گناہ ہو جاندے ہوندے نیں، کدی وی کسے نوں دھوکا دیون دی کوشش نہ کرنا۔ اور کوئی تہانوں دل توں پیار کردا ہووے تے اوہدی کنڈ تے کدی وی وار نہ کرنا۔ اور خصوصی طور تے میری براڈ یقیناً بعد وچ وی لوگ ویکھسن، میاں اپنی بیوی دی قدر کرے، بیوی پیر دی جتی نہیں جے ہوندی، نہیں ہوندی جے، ایہہ شریک حیات ہوندی جے اور گڈی دے دو پہیاں دی طرح ایہہ کردار ادا کردی اے۔ ایہنوں کوئی وی جتی دی طرح نہ سمجھے۔ جیہڑے لوک ساڈے، اکثر لوک ساڈے رنگے ان پڑھ لوک، پنجابی لوک زیادہ آکھدے نیں کہ عورت پیر دی جتی ہوندی اے۔ پیر دی جتی نہیں ہوندی۔ اگر ایہہ ماں دے روپ وچ ہووے تے ایہدے پیراں دے تھلے جنت ہوندی اے۔ اگر بھین دے روپ وچ ہووے تے ایہہ بھرا واسطے حیا ہوندی اے۔ اگر ایہہ مطلب بیوی دی شکل وچ ہووے تے ایہہ اپنے خاوند دا نصف ایمان ہوندی اے۔ عورت نوں کسے حال دے اندر وی بالکل ایہدی تحقیر، ایہدی جناب نہ کرنا، ایہدی بالکل کوئی اس طریقے دا گمان نہ رکھنا عورت دے متعلق۔ عورت اس کائنات دا حسن اے۔ اس واسطے میں جناب تہانوں تاکید کر رہیا کہ اپنی ماں نال، بہن نال، بیوی نال، بیٹیاں نال ضرور پیار کیتا کرو اور اوہناں نوں ایہہ احساس دیوایا کرو کہ تسی ساڈے واسطے جتی دی حیثیت نہیں رکھدیاں، تسی ساڈے واسطے ساڈی زندگی دا اک حصہ ہو، اک نمونہ ہو۔ ضرور اس تے جناب غور کر لینا۔ اور پہلیاں امتاں جیہڑیاں ہن، اوہ دھیاں نوں زندہ درگور کر دیندے ہوندے ہن، لوک جاہل ہن تے دھیاں نوں درگور کر دیندے ہن۔ لیکن ہن دا جیہڑا وقت چل رہیا اے، میں سمجھ رہیا کہ ہن وی اسے طریقے ہی ہو رہیا اے۔ اس واسطے اک شعر مینوں یاد آ رہیا، میں پڑھنا چاہ رہیا براڈ دے اینڈ which. تسی ضرور شعر سن کے لطف اندوز ہونا کہ موسم فصلاں ہور ہو گئیاں، رتاں وی کجھ بور ہو گئیاں۔ اوئے مدنی ماہی آن بچاؤ، دھیاں مڑ درگور ہو گئیاں۔ مدنی ماہی آن بچاؤ، دھیاں مڑ درگور ہو گئیاں۔ ظرف ضمیر دے سودے ہوندن، سوچاں مڑ کمزور ہو گئیاں۔ تے چن عرب دا جنہاں ڈٹھا، اکھاں وانگ چکور ہو گئیاں۔ یاداں خضر نبی دی یاد اچ پیلاں پاندیاں مور ہو گئیاں۔ بالکل جناب، اسے ہی شعر دے نال تہاڈے کول اجازت لینا چاہ رہیا ہاں۔ آخری بجھارت دا جواب دے کے ہنٹ وی میں تہانوں دے دینا جناب۔ تن رنگاں دیاں تن اکھاں، دسو میں کون ہاں؟ ایہہ جناب بجھارت ہے۔ تسی کدی کسے چوک چ رکے ہونے نیں اور چوک دے وچ تن اشارے لگے ہونے نیں۔ تن رنگاں دیاں تن اکھاں، اک اوہ بیلٹ جے تے تن ہی اشارے ہونے نیں، اس تے چار نہیں ہو سکدے۔ جناب، تن رنگاں دی تن اکھاں ایہہ نیں اور اس قانون دا سانوں احترام وی کرنا چاہیدا، کدی اشارہ کراس کرن دی کوشش وی نہیں کرنی چاہیدی۔ ایہو جیہاں ہی بجھارتاں نیں۔ اسی آون والے بچیاں دے بزرگ ہاں تے اسی کچھ اپنے کولوں وی بجھارتاں ایڈ کری دیاں نیں۔ تے جناب ضرور سن لیا کرو۔ اجازت دیو۔ دکھ سکھ ونڈدے رہنا، دکھ سکھ ونڈن نال گھٹدے نیں۔ خوشیاں ونڈدے رہیا کرو، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ تے میرا فی امان اللہ۔ کل دی براڈ ضرور ویکھ لینا۔ کل دی براڈ وچ اسی جادو ٹونے دے حوالے نال گل بات کراں گے اور کل دا ساڈا جیہڑا جواب ہے، ساڈا سوال ہے، اوہ ایہہ ہونا ہے کہ جنات دا بادشاہ کون ہے؟ اوہدا نام لکھ کے جناب تسی کل دے کمنٹ باکس تے ضرور کرنا اور کل دی براڈ ٹائم نال آ کے ویکھ لینا۔ تہاڈے تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔